الحمد لله الذي خلق الأرض والسماء والصلاة والسلام على إمام الرسل وسيد الأنبياء وعلى آله وأصحابه أصحاب الوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان صدق الله مولانا العلي العظيم الكريم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاۃ الصلاة والسلام عليك يا نور العينين وعلى آلك وأصحابك يا جد الحسنين گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گزشتہ جمعۃ المبارک دے خطاب تساں احباب نے نواسہ رسول جگر گوشہ بطول فرزند حیدر کرار شاہ سوار کربلا امام الشہداء امام حسین ابن علی کریم ابن کریم رضی اللہ عنہ علی جدہ و علیہ السلام دا یزید دی بیعت دے انکار دے بعد مدینہ شریف تو مکہ مکرمہ والہجرت کرنا سماعت فرمایا۔ آج اگلے کچھ واقعات تسی احباب سماعت فرماؤ گے، یعنی امام پاک دا مکہ تو خروج، کوفے آپ دا رخت سفر بننا، اور بالخصوص آپ دے قدمہ تو حضرت حر دا اپنی جان نثار کرنا۔ حضرت حر اے بندہ امام حسین سرکار نو گھیرا پان لئی آیا سی، لیکن آپ محبت دے گھیرے چا گیا، عشق دے گھیرے چا گیا، تو پھر کئی عزتاں ملیاں آپ سماعت فرماؤ گے۔ قرآن پاک دی جڑی میں آیت دا حصہ تلاوت کیتے ہونے تسی سماعت کرو گے کہ او بھی میں حضرت حر رضی اللہ تعالی عنہ دے کربلا وچ نبھائے ہوئے کردار دے مطابق تلاوت کیتا ہے۔ آؤ گفتگو دا آغاز اسی قرآنی جملے تو کرنے ہیں۔ اللہ دا پیارا کلام چھٹا پارا سورۃ المائدہ آیت نمبر 2، ایک طویل آیت ہے، ادھا کچھ حصہ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ۔ اللہ فرماندہ ہے لوگو وا اور تعاونو تسی ایک دوسرے نال تعاون کریا کرو
علل برری نیکی اتے والتقوی اور پرہیزگاری والے کمائی ایک دوسرے دا ہاتھ بٹایا کرو دست و بازو بنیا کرو وا اور لا نہیں تعاونو تسی تعاون کیتا کرو ایک دوجے دی مدد کیتا کرو علل اثمی گناہ اتے والعدوان اور برائی والے کماں وچ یعنی اگر کوئی بندہ برا کام کر رہا ہے بے شک وہ تانوں امداد لئی پکارے بھی پر تسی او دی امداد نہیں کرنی اس برائی وچ شریک کار نہیں بننا او دا ہاتھ نہیں بٹانا لیکن اے دے برعکس اگر کوئی بندہ اچھا کام کر رہا ہے او تانوں امداد لئی نہ وی پکارے پر بسات بھر کوشش کرنی جے کہ او دا ہاتھ بٹا کے او دے کارے ثواب وچ میں بھی شریک ہو جاواں حضرت حر بن یزید ریاحی نام انہاں دا حر سی باپ دا نام یزید اے جڑا گندا کردار یزید والا ہے نا کربلا دی پوری داستان وچ جدا قصور ہے اے او یزید نہیں اے اور یزید ہے اور ریاحی آپ نو تاں کیا جاندا ہے کیونکہ آپ کوفے دے رہن والے سن اور آپ دے ایک پردادے دا نام ریاح سی او دی نسبت دے نال آپ دے قبیلے دی برانچ یعنی آپ دی فیملی برانچ آپ دے خاندان دی اس شاخ نو اس چھوٹے جے کنبے نو ریاحی کیا جاندا سی جناب حر بن یزید ریاحی نے کربلا وچ فیصلہ کیتا سمجھ گئے کہ یزید برا ہے تے برا کم پیا کردا ہے حسین کھرا ہے تے کھرا کم پیا کردا ہے یزید برا پیڑا تے پیڑا کم پیا کردا ہے حسین سچا تے اچھا کم پیا کردا ہے اسی واسطے یزید دیاں تمام سہولتاں تے دولتاں تے تنخواہاں تے تھک کے حسین دا دامن پھڑ لیا برے کام نو چھڑ کے اچھے کام وچ امام حسین دے شریک کار بن گئے صدقے جاواں گزشتہ جمعے آپ احباب نے سماعت کیتا سی کہ امام حسین سرکار مکہ مکرمہ پہنچ گئے کوفے دے لوگاں دیاں چٹھیاں آنیاں شروع ہو گئیاں ایک روایت دے مطابق 150 خطوط آئے با روایت دیگر کہ 12,000 چٹھیاں آئیاں ہر چٹھی دا مضمون تقریباً ملدا جلدا ہے اے حسین ابن علی سید دے سید بیٹے سید دے سید نواسے اسی تانوں پکار رہے ہیں بلا رہے ہیں ساڈی امداد واسطے روحانی مدد واسطے کوفے چ پہنچو اسی یزید نو ٹڈو نہیں منیا اتوں بیعت کیتی ہے ساڈی جان چھڑاؤ آؤ اسی تواڈے دستے حق پرست اتے بیعت کرن نو تیار ہاں اگر تسی ساڈی پکار تے صدا سن کے نہ آئے قیامت دے دن میدان حشر دے اندر اللہ دی عدالت وچ اللہ دے حبیب تواڈے جد کریم دے سامنے اسی تواڈا دامن پھڑن وچ حق بجانے ہوواں گے امام حسین نے جدوں اے گلاں پڑھیاں تے دل پسیج گیا آپ نے مکہ تو خروج کر کے کوفے جان دا ارادہ فرمایا آپ دے احباب اور آپ دے محبین وچوں کچھ دانا لوگاں نے مشورہ کیتا سرکار جلدی نہ کرو اگر تسی کوفے جان دا ارادہ کاری لے آئے پھر کسے نو با اعتماد بندے نو قابل اعتبار بندے نو بھیجو اپنا سفیر بنا کے جڑا کوفے دے حالات دی خبر لے کے توانوں آگاہ کرے اگر حالات سازگار اور مناسب ہوئے تے توانوں اسی نہیں ڈکاں گے میرے امام نو مشورہ پسند آیا اپنے چچا زاد بھائی جناب مسلم بن عقیل تے نگاہ انتخاب ٹھہری اونا نو تے اونا دے دو شہزادے جناب محمد اور ابراہیم رضی اللہ عنہما ایک دی عمر 6 سال ایک دی عمر 8 سال تینے شخصیتاں نو دیگر کچھ لوکاں نو آپ دے نال بھیج دیتا حضرات گرامی آپ کوفے دے اندر گئے کوفے دے لوگاں نے آپ دا خیر مقدم کیتا 40,000 بندیاں نے امیر مسلم بن عقیل دے ہتھاں اتے حسین بادشاہ دے ہاتھ تے بیعت کر لئی صدقے جاواں حسین پاک دی بیعت کرن تو بعد بھی حضرات گرامی جدوں عبید اللہ ابن زیاد نو یزید نے تعینات کیتا نعمان بن بشیر نو کوفے دے گورنر نو معزول کر کے معطل کر کے جدوں انہوں بھیجیا انہیں گورنر ہاؤس تے چڑھ کے اعلان کیتا اور نبی دے رشتہ دار علی دے رشتہ دار حسین دے چچا زاد بھائی مسلم بن عقیل نو پناہ دینی ہے تے اوہی دیوے
جڑا اپنے بچیاں نو یتیم ویکھنا چاہے تے اپنی بیوی نو در در تے رلدی بیوہ ویکھنا چاہے. لوگ ڈر گئے. 40,000 بندیاں چو پتر ایک بھی نال نہ رہا, سارے ساتھ چھڑ گئے. جناب مسلم بن عقیل نو بے دردی نال شہید کر دیتا گیا, آپ تے بیٹیاں نو شہید کر دیتا گیا. آپ نے چونکہ پہلے چٹھی لکھ دیتی سی, کوفے دی مسجد دی چٹائی تے بیٹھ کے, پیارے بھیا حسین ابن علی حالات سازگار نے, 40,000 لوکاں نے تہاڈی بیعت دے دیتی ہے, آپ تشریف لے آؤ. ادھروں جناب امیر مسلم بن عقیل نو شہادت دا پیالہ پلا دیتا گیا. ادھروں امام سید حسین ابن علی دی بارگاہ چ چٹھی پہنچ گئی. آپ نے تیاری کر لی تے حضرات گرامی یحییٰ بن سعید گورنر مدینہ عمر بن سعید دا پرا گھوڑیاں تے چڑھ کے اونٹاں تے چڑھ کے لشکر لے کے آ گیا. کہنے لگا حسین میں تینوں جان نہیں دینا. آپ نے فرمایا تسی مینوں روک بھی نہیں سکنا. آنی وقار حضرات جدوں یحییٰ بن سعید تے او دے لوگاں نے جدوں او دے پٹھواں نے تکا کرن دی کوشش کی تھی, زبردستی کرن دی کوشش کی تھی, میرے امام نے قرآن دی آیت پڑھ کے سنائی. آپ نے سورہ یونس دی آیت دا حصہ تلاوت کی. تلی عملی ولکم عملکم انتم بریئون مما اعمل وانا بریئ مما تعملون. سید زادے نے علی دے بیٹے نے نبی دے نواسے نے قرآن دی آیت پڑھ کے اپنے حالات نو گواہ بنا کے فرمایا لوگوں میرا رستہ نہ روکو, لی میرے واسطے عملی میرا عمل, والکم اور تواڈے واسطے عملکم تواڈے اعمال, تسی اپنے عملاں دے ذمہ دار میں اپنے عملاں دا ذمہ دار. انتم بریئون مما اعملو میرے کام تو میرے عمل تو تسی بری ہو, وانا بریئ مما تعملون تے جو تسی کر دے ہو تواڈے انہاں کماں تو میں بری اس ذمہ تے منزہ تے مبرمہ. لہذا تسی میرے رستے وچ نہ آو, میں تواڈے رستے وچ نہیں آندا, میرا رستہ چھوڑ دے وہ. حضرات گرامی آپ دے خطبے دی قرآنی آیت دی حیبت طاری ہو گئی, انہاں نے رستہ چھوڑ دیتا. امام حسین نے سفر کوفہ شروع کر دیتا اپنے خانوادے نو نال لے کے. ادھر کربلا دی مٹی تے ریت دے ذرے اڈیک دے پے نے, حسین کدوں آویں گا, جتیاں چموا کے سانو معراج کدوں کراویں گا. بندے سارے نہیں بولے آجا یار. قبلہ بہت شکریہ تے میں لکھے آئے او ویکھو کون اج بنیا پرونا کربلا دائے, پرونا کربلا دائے. او ویکھو کون اج بنیا پرونا پرونا کربلا دائے. کربلا والے سید نو یاد کر کے اکھاں نم کر کے کہنے او ویکھو کون اج بنیا پرونا کربلا دائے, پرونا او ویکھو کون اج بنیا پرونا کربلا دائے. او ویکھو کون اج بنیا پرونا کربلا دائے. جگر پارا زہرا دا دلارا مصطفیٰ دائے, دلارا مصطفیٰ دائے. او ویکھو کون اج بنیا پرونا پرونا
پرونا کربلا دا سب نے کہنے او ویکھو کون اج بنیا پرونا قادری صاحب کہہ رہے ہیں ایک باری پھر پڑھو پڑھ دے میں پھر ایک باری او ویکھو کون اج بنیا شہید کربلا نال پیار کرنا ساڑی کھٹی چ شامل ہے کیوں اسی جیدہ کلمہ پڑھے آئے انہیں جو پیار کر کے بھی کھایا ہے او ویکھو کون اج بنیا پرونا کربلا دائے جگر پارا زہرا دا دلارا مصطفیٰ دائے دلارا ویکھو کون اج بنیا پرونا آئے پرونا صدقے جامع جتھے مخالفان نے آپ دی راہ روکن دی کوشش کی تھی قبلہ بابا جی میں انتہائی ممنون ہاں اللہ نے آپ نو صحت عطا فرمائی آپ تشریف لے آئے اللہ پاک آپ نو شہید کربلا دا صدقہ ہمیشہ خوش و خرم تے سلامت تے اپنے بچیاں دے سر تے سلامت رکھے با کرامت رکھے اور جتھے مخالفان نے امام حسین دی راہ روکی اوتھے پیار کرن والے بھی آ گئے حسین دے ہاتھ تے پیر چم کے کہندے نے سید زادیا نہ جاویں ساڈا دل جدو تیرے نانا جی نو ویکھن نو کردا ہے تیرا دیدار کر لینے ہاں تو ساڑے نبی دی تصویر ہے ساڑے نبی دی نشانی ہے خدا دا واسطہ مکہ چھوڑ کے نہ جاویں ساڑا تجربہ دس دائے ماضی قریب تے بعید تے حالات دس دینے تواڈے بابا علی نل وفا نہ کی تھی تواڈے بھیا حسن مجتبہ نو زہر دا پیالہ دے دیتا انہاں کوفیاں کولوں وفا دی امید نہیں کیتی جا سکدی حسین بادشاہ نہ جایو حسین ابن علی نے امامہ درست کیتا اپنی زلفان لہرا کے مسکرا کے فرمایا اے اہل مکہ تڑیاں محبتانو علی دے پتر دا سلام پر میرے اگو پرے ہو جاؤ یہ جڑیاں گلاں تسی آج پہ دس دے ہو یہ تے مسجد نبوی دے اندر بیٹھ کے چولی چ بٹھا کے میرے نانے نے ساریاں دس دیتیاں ہیں آباد رہو کیا بات ہے تواڈی مل کے یار فرمایا تڑیاں محبتانو حسین ابن حیدر دا سلام بطول دے بیٹے دا سلام لیکن میرا رستہ نہ روکو میں روک نہیں سکدا ہونا اوہی ہے جو منظور خدا ہونا ہے کہ میں ترجمہ کیتے حسین ابن علی بولے نہ روکو میں نہن لوکو نہ روکو میں نہن لوکو حسین ابن علی بولے نہ روکو میں نہن لوکو میں جامع کربلا والے حکم میں نو خدا دائے حکم میں نو میں جامع کربلا والے حکم میں نو خدا دائے حکم میں نو خدا دائے مل کے کہنے او ویکھو کون اج بنیا پرونا پرونا
کربلا دائے او ویکھو کون اج بنیا پرانا بہت شکریہ میرے دوستو امام حسین شہیدان دے امام نے تیاریاں کر لیاں سن آپ اپنے اہل بیت و اصحاب و انصار و آوان احباب نو نال لے کے مکہ نو چھوڑ کے کوفے دی منزل بمنزل جانب رواں دواں ہو گئے صدقے جاواں اگے جا کے ایک منزل تے پڑاؤ کیتا شاعر اہل بیت جڑا کوفے وچوں آ رہا سی مکے وچ داخل ہون والا سی جدا نام سی فرزدق ایدن الملاقاتاں ہو گئیاں فرزدق کہن لگا ہے سید زادیو کدھر دا ارادہ کر لیا جے فرمایا کوفے جا رہے ہیں فرزدق کہن دے حضور نہ جائیو آپ نے فرمایا کیوں حالات دس کوفے دے کہن دے میں بیخ کے آیا وہاں تے شاعران دیاں گلنا قبلہ بڑیاں ڈونڈیاں تے بڑیاں زور معانی ہوندیاں نے شاعران دے جڑے ظاہری الفاظ ہوندے نے نا انہاں دے پیچھے باطن دے سمندر اور باطن دے دریا بہ رہے ہوندے نے حضرات گرامی معانی دے دریا بہ رہے ہوندے نے شاعر اہل بیت فرزدق رو کے کہندے حضور کیونکہ قلوب الناس معاکا وسیوفہم مع بنی امیہ کوفے والیاں دے دل تے تواڈے نال نے پر کوفے والیاں دیاں ننگیاں تلواراں یزید دے نال نے بنو امیہ دے نال نے نہ جائیو شہادت دا پیالہ پینا پینا جے میرے امام نے جواب پھر قرآن دی آیت دے وچوں دیتا فرمایا یفعل اللہ ما یشاء مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے وہی ہوتا ہے جو منظور خدا لوکو عقل تے عشق دا جوڑ ویکھو عقل ہٹاوے عشق ہٹیندا ہی نہیں عقل آکھیا کربل نہ جاویں عشق آکھیا مینوں سنیندا ہی نہیں عقل آکھیا سولی چڑھا دے سن تینوں سولی دا جھوٹا دسیندا ہی نہیں عشق آکھیا سولی ضرور چڑھساں بنا سولیوں یار منیندا ہی نہیں جامع قبلہ بہت شکریہ بڑی مہربانی حسین پاک نل پیار کرن والیو محبت دے سونے جذبات دا اظہار کر کے جائیو نبی پاک علیہ السلام دے نواسے نے اپنا سفر شروع کر دیتا چل دیاں ایک جگہ تے اونو محمد ایک کون نے اس سرکار امام حسین دے بھانجے نے سیدہ زینب دے لخت جگر نے اے دومیں اپنے باپا دا خط لے کے آئے ایک خط کے دائے جناب عبداللہ ابن جعفر دا عبداللہ بن جعفر کون نے حضرت جعفر بن ابی طالب دے بیٹے نے اونو محمد کون نے اے حضرت جناب ابو طالب دے پوترے نے صدقے جامعہ انہ دے دادا دی شان سناواں جعفر تیار دی اے جعفر کون ہے اونو محمد دے دادا جی وہ جنہاں نو جنگ مؤتہ تے کبینیاں نے شہید کیتا انہ دے دومیں بازو تلواراں مار کے کٹ دیتے ادھروں انہ دے بازو کٹے گئے ادھروں آمینہ دلال نے انہ واسطے بشارت کنج دیتی ترمذی شریف پہ پڑھنا ان ابی حریرہ رضی اللہ تعالی عنہ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم رأیت جعفرا یطیر فی الجنت مع الملائکہ او کما قال آمینہ دلال نے فرمایا او لوگو میرے یار میرے چاچے دے بیٹے جعفر ابن ابی طالب دے مؤتہ وچ جنگ مؤتہ وچ دوویں بازو ساڈے دشمناں نے کٹ دیتے اللہ نے خوش ہو کے میرے چاچے دے بیٹے نو دوواں بازواں دی جگہ تے دو سونے پر عطا کر دیتے نے فرمایا میں ویکھیا اے میرے چاچے دا بیٹا جعفر تیار جعفر ابن ابی طالب اے جنت وچ فرشتیاں دے نال پیا اڑدا اے اوے میں ترمذی پیا پڑھنا وا اہل حدیث و دیوبندیو شیعو سنیو اپنے اپنے مسلک تے پارٹی نو پراں رکھ کے حضور دی حدیث سنو میرے مصطفیٰ فرماندے نے میں جنت وچ جعفر ابن ابی طالب نو فرشتیاں دے نال اپنے پراں دے نال جنت دی سیر کردیاں اڑدیاں ویکھیا اے میں بڑا معصومانہ سوال پوچھ رہا ہاں پتر جواب
جواب دیو او جیڑا نبی مدینے دی سرزمین تے کھلو کے نگاہاں اٹھاوے ستاں آسماناں تو پار جنت وچ اپنے غلام نو پراں نال فرشتیاں دی جنج دے نال اڑدا جنت دی سیر کردیاں ویکھ لیندا ہے گنبد خضرا وچ لیٹ کے پروردگار دی اجازت دتی توفیق تے قوت دے نال اور توبہ ٹیک سنگھ دارالسلام دے انہاں درود پڑھن والے ملنگاں نو نہیں ویکھ سکدا نواسہ رسول نے چٹھی کھولی اے اونو محمد جڑی چٹھی لے کے آئے سن اچھا ایک گل ہور کر جاواں اے حضرت جعفر تیار دے پوترے نے تے انہاں دا باپ کون ہے عبداللہ بن جعفر امام حسین دا بہنوئی انہاں دی شان سنیو مشکات شریف اندر کتاب المناقب وچ موجود ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا شاہزادہ جناب عبداللہ ابن عمر ایک جدومی حضرت جعفر دے بیٹے عبداللہ اونو محمد دے والد گرامی سیدہ زینب دے سر دے سائیں تے سہاگ نو مل دے سن تے پتہ کی کہندے سن السلام علیکہ یا ابن ذل جناحین اے دو پراں والے دے بیٹے تینوں سلام ہوئے اے دو پراں والے دے شاہزادے تیرے تے سلامتی ہوئے صدقے جاواں اونو محمد دی لے آندی ہوئی انہاں دے والد گرامی رضی اللہ عنہ دی چٹھی سرکار امام حسین سلطان کربلا نے کھولی وچ سلام محبت پیش کرن تو بعد آپ دے بہنوئی نے تحریر کیتا ہے بھیا حسین میں سفر وچ سا منو اطلاعاں ملیاں نے تسی مدینہ چھڈ کے مکہ آئے ہو مکہ تو چھڈ کے مکہ نو تسی کوفے ول نقطے سفر بنن دا ارادہ کر لیا ہے اے میری چٹھی تانوں جتھے بھی ملے میرے شہزادے اونو محمد لے کے تواڈے کول آ رہے نے اوتھے ہی رک جائیو یا واپس آ جائیو یا پھر میری آمد دا انتظار کریو کٹھے جاواں گے اگر تسی حسین بادشاہ جے میری گل نہیں بھی مننی تسی خود بڑے سمجھدار آدمی ہو نبی دے نواسے ہو اگر تسی میری گل نہیں بھی مننی اگر تسی جانا ہی جانا ہے میں تے تواڈے کول پہنچ نہ سکیا اپنے بھانجے میرے کلیجے دے ٹکڑے اونو محمد نو نال لے جانا اونو محمد نو نال لے جانا اگرچہ اتانی حفاظت بھی نہیں کر سکتے یہ چھوٹے چھوٹے نے پر اپنے ماموں دے قدمہ تو قربان دے ہو سکتے نے یہ اپنے ماموں دے حوصلہ افزائی تے کر سکتے نے میرے انہا شہزادیاں نو نال لے جانا امام حسین نے چٹھی دا جواب اسی منزل پہ بیٹھ کے لکھیا روانہ کی تھی چٹھی تے اونو محمد نو اپنی ہمراہی وچ قبول فرما لیا سفر اگے شروع ہو گیا مقام سالبیہ تے پہنچے کچھ کوفے وچوان والے بندیاں نے جناب امیر مسلم بن عقیل حانی بن عروہ تے مسلم بن شہزادیاں دی شہادت دی خبر سنائی امام حسین بڑا روئے علی اکبر دے وجود دا سہارا لے کے حضرت مسلم بن عقیل دی بیوہ دے کول آئے سر پہ ہاتھ رکھ کے فرمایا بھابی میری بہن اللہ پاک جو کردہ دے وچ حکمتاں ہوندیاں نے ہندہ ہوئیے جو اللہ نو منظور ہوندہ ہے یہ ساڑھا ویرہ مسلم بن عقیل نہ رہا اسی بھی نہیں رہنا ایک دہاڑے اس باغ وچوں ہر چڑیا نے اپنی اپنی بولی بول کے اڑ جانا ہے ایتھے کوئی نہ رہا تے کسے نے نہیں رہنا بھابی حضرت امیر مسلم نے اپنی ذمہ داریاں بدرجائے اولا اور بطریق احسن نبھائیاں اسی اپنی ذمہ داریاں نبھاواں گے آپ نے سرکار مسلم بن عقیل دے گھر والیاں نو حوصلے دیتے جناب مسلم دی ایک چھوٹی بیٹی سی بیٹے اولاداں والے بیٹھے ہو ماپیاں والے بیٹھے ہو بچی نو سمجھ نہیں آئی کہ کیڑی
قیامت ٹوٹ گئی ہے۔ حضرت امام حسین آئے، بچی نو اپنی چھاتی دے نال لایا، متھے تے ہونٹ رکھے تے سکینہ نال جدا پیار کیتا، بچی امام حسین دے چہرے ول ویکھ کے کہندی ہے چچا جان مینوں انج لگدا ہے جویں میں یتیم ہو گئی ہاں۔ حضرت امام حسین نے متھے تے دوبارہ ہونٹ رکھے، فرمایا نی دھی رانی ہے، دوپٹہ درست کر کے فرمایا دھی رانی ہے تینوں کچھ پتہ لگا ہے؟ عرض کیتا چاچو میں ویکھدی رہنی ہاں تسی مدینے دے یتیماں نال انجے پیار کردے ہو، مدینے دے یتیماں نال انجے شفقت دا اظہار کردے ہو۔ میرے امام نے رو کے فرمایا سید زادی ہے تیرے بابا چلے گئے لیکن اپنے آپ نے یتیم نہ سمجھیں، جدوں تک تیرا چاچا حسین تیرے سر تے سلامت ہے تینوں کوئی یتیم نہیں کرے گا۔ جدوں تینوں اپنے بھائی یاد آمن علی اصغر دی پیشانی چوم لیا کریں۔ حضرت علی وقار حضرت امام حسین نے رشتہ داران امیر مسلم بن عقیل ول ویکھیا، فرمایا ہن تسی دسو ویرو کی کرنا چاہیے، واپس چلیے یا اگے جائیے؟ حضرت مسلم بن عقیل دے رشتہ داران نے اگے بدن دا ارادہ ظاہر کیتا کہ اسی مسلم تو بغیر زندہ رہ کے اس دنیا وچ کی کرنا ہے، چلو اگے نو چلیے۔ سفر پھر شروع ہو گیا، تردیاں جدوں کوفے دے قریب پہنچے، کئیاں دنوں دا سفر طے کرن تو بعد ادھروں حضرت حر بن یزید ریاحی جنہ دی میں شہادت پڑھنی ہے 1000 فوجیاں دا لشکر لے کے عبید اللہ ابن زیاد دی مقرر کردہ ڈیوٹی کے مامور ہو کے آئے نے۔ ادھروں مقام ذو حسن تے ایک چشمہ سی، حضرت امام حسین آپ دا قافلہ لشکر پہلے ہی تے پہنچ گیا، چشمے دے کنارے تے ڈیرے ڈال لے پڑاؤ پالیا خیمے نصب کر دیتے گئے۔ میرے امام نے فرمایا علی اکبر جی ابا جان حکم ہوئے، فرمایا سواریاں نو پانی پلا لو اور پانی اسٹاک بھی کر لو، چھاگلاں وچ برتناں وچ مشکیزیاں وچ بھر لو۔ ابا حضور ٹھیک ہے۔ ادھروں 1000 دا لشکر لے کے جدوں اسی میدان وچ اسی چشمے دے قریب اور بن یزید نے پڑاؤ پایا، امام حسین سمجھ دے گل خیر والی نہیں، اے عبید اللہ ابن زیاد دے کوفی سپاہی نے، پر جدوں اے نزدیک آئے فرمایا عباس کتھے وے؟ جی بھیا حکم ہوئے، فرمایا حسن دا چان قاسم کتھے وے؟ چاچا جی میں نہیں حاضر ہاں۔ فرمایا علی اکبر کتھے وے؟ ابا جان میں نہیں ایتھے ہاں۔ فرمایا برتن پڑھ لو، اگرچہ ساڈے دشمن نے اس چشمے تے پہلے اسی پہنچے ہاں، اے مہمان نے اسی میزبان، انہاں نو برتن بھر بھر کے پانی پلاو، کیونکہ اسی اس نبی دے نواسے ہاں جنہاں دا خلق اللہ نے قرآن وچ بیان کیتے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سرکار امام حسین دے حکم دی تعمیل کی گئی، اور دے سارے لشکر نو پانی پلایا گیا، ایک بندہ پچھے رہ گیا سی اس لشکر دا، ہمبدا کمبدا جدوں کول آیا امام حسین بیٹے اگے ودے، اپنے ہاتھ وچ پیالہ پھڑیا، مصطفیٰ دا نواسا ہے نا، اور جنہیں یہودیاں تے کافراں دی وی مہمان نوازی دا حق ادا کیتا، صدقے جاواں جنہیں دشمناں نو پتھر مارن والیاں نو بد دعا نہ دتی، گالی نہ دیتی، جنہیں دعاواں دے گلاب بکھیرے، نبیاں دے سردار دے نواسے نے اگے ود کے پیالہ بھر کے چشمے دے پانی دا اس بندے نو پیش کیتا، فرمایا پی لے۔ حر بن یزید ریاحی اس خلق نو، اس اخلاق نو، اس ادا نو، اس سیرت، اس کردار نو نوٹس پیا کر دے۔ امام حسین نے سامنے کھلو کے فرمایا ہن دس بھی کون ہے تو؟ کہن لگا میں حر بن یزید ریاحی ہاں، مینوں عبید اللہ ابن زیاد نے تانوں گھیرا پان واسطے بھیجیا ہے، میں تواڈے نال نال جاواں تانوں کوفے وچ داخل کراں، عبید اللہ ابن زیاد دے حوالے کراں۔ امام حسین نو سن کے جلال آیا، آپ نے تھیلے دا منہ کھولیا، فرمایا اے چٹھیاں تے خطاں دا بھریا ہویا تھیلا ہی، اور میں آپ نہیں آیا، میں بلایا گیا وا،
او حر بن یزید میں آپ نہیں آیا، مینوں چٹھیاں لکھ لکھ کے بلایا گیا ہے، مینوں خط پا پا کے بلایا گیا ہے، میں آپ نہیں آیا، میں تہاڈا بلایا ہویا مہمان ہاں۔ اور کہنے لگا سرکار سانوں تے کوئی نہیں پتا تانوں چٹھیاں کنے لکھیاں نے، لیکن ہن تے تسی میرے انڈر چبو، میں تانوں لے کے جانا ہے، میرے کنٹرول وچ میری ڈیوٹی ہے، میں مجبور ہاں، میں تانوں لے کے جانا ہے۔ امام حسین نے جلالت دا اظہار کیتا، فرمایا اے حر بن یزید اللہ کرے او تیری ماں تیرے غم وچ روے۔ جدوں اینی گل کیتی نا حر بن یزید ریاہی دیاں اکھاں نیویاں ہو گئیاں، کہنے لگا رب دی ربوبیت دی قسم اگر تہاڈی جگہ تے بندہ کوئی ہور ہوندا او میری ماں واسطے زبان استعمال کردا، میں انہوں سگواں جواب دیندا، پر میں تہاڈی ماں واسطے کوئی غلط جملہ نہیں بول سکدا، کیونکہ تہاڈی ماں ہووے او جنوں سامنے بٹھا کے مصطفیٰ نے فرمایا سی فاطمہ مبارک ہووے تینوں اللہ نے جنتی عورتاں دا سردار بنایا ہے۔ بہت شکریہ امام حسین رضی اللہ عنہ نے فرمایا جے تو ساڑا ادب بھی کرنا ہے، ساڑی اماں دا حیا کرنا ہے، پھر سانو کیرا پا کے کوفے تک نہ کھڑ، سانو اپنے حال تے رہن دے۔ حضرات ٹاک ہندا رہا، مذاکرہ ہندا رہا، گل کسے بننے نہ لگی۔ ادھروں ظہر دی نماز دا وقت ہو گیا، امام حسین نے فرمایا عباس جی بھیا حکم ہوئے، فرمایا تیاری کرو، وضو کراؤ ساریاں دا تے چلو نماز ادا کریے۔ ساریاں نے سنتاں ظہر دیاں ادا کر لیاں، جدو جماعت کھلون لگے امام حسین نے پکار کے فرمایا اے سانو گھیرا پان واسطے آن والے لشکر دے کمانڈر حر بن یزید ہون 10 نماز ساڑے نال پڑھنی ہو کہ کلے یا علیحدہ جماعت کرا کے پڑھنی ہو۔ حر بن یزید دیاں اکھاں چھک گئیاں، سر نیواں ہو گیا، کہندا ہے پیارے شبیر منو مزید شرمندہ نہ کرو، دشمنی اپنی جگہ تے میں یزید دا بھیجیا ہویا فوجی ضرور ہاں، میں انہاں فوجیاں دا سردار تے کمانڈر سپاہ سالار ضرور ہاں، پر بے حیا تے بے غیرت نہیں۔ میں تواڈے نانا جی دا کلمہ پڑھیا ہے، تواڈے ہوندیاں مسلے تے کوئی ہور تے نہیں نہ کھلو سکدا۔ چاسا یہ گل دی بیٹھے اللہ تیرے ہاتھ نو سلامت رکھے، جے اجازت دیویں تے میں اپنے لکھی ہوئے کلام وچوں ایک شعر نال ترجمہ نہ پیش کراں۔ میں لکھی ہے کیا حر نے سنبھالا کے مصلی اپنے نانے دا، مصلی اپنے نانے دا، تسی بھی کہہ لو اللہ تانوں شاد و آباد رکھے۔ کیا بات ہے مل کے کہنے کیا حر نے سنبھالا کے مصلی اپنے نانے دا، مصلی اپنے نانے دا، کہہ لو کیا حر نے سنبھالا کے مصلی اپنے، کیا حر نے سنبھالا کے مصلی اپنے نانے دا، کھلوں ماں میں تیرے پیچھے تقاضا اے حیا دائے، اللہ تعالیٰ سلامت رکھے، تقاضا اے حیا دائے، کھلو ماں میں تیرے پیچھے تقاضا اے حیا دائے، تقاضا کون اج بنیا پرونا کربلا دائے، پرونا کربلا دائے،
जिगर पाराए ज़हरा दा दुलारा मुस्तफा दाए परौना के किबला तवज्जो करना इंशाअल्लाह लुत्फ आएगा। इमाम हुसैन रज़ी अल्लाह ताला अन्हो ने नमाज पढ़ाई ते हुर बिन यजीद ने पीछे पढ़ी। किबला तवज्जो करना इन नमाज़ां पढ़ के नमाज़ां दा हक किंज अदा करीदा है। ए कोई हुर बिन यजीद रियाही इस जानिसारे हुसैन कोलों पूछे। किबला तवज्जो करना मेरे नुक्ते ते गौर करियो। जिन्ना गौर करते जाओगे अगे तो अगे जाते जाओगे। ओए पिछे नमाज पढ़ के इमाम दी वक्खी च छुरा मारना ए यजीदियां दा तरीका है। एक नमाज पिछे पढ़ के कदमां ते जान वार देना होर दा तरीका है। ऊंची आवाज से हजरत जनाबे हुर बिन यजीद रियाही दे दिल ते सट्टां लगनियां शुरू हो गईयां। अपने आप नूं कोसन लग पे ते नमाज पढ़ के थोड़ी देर तो बाद कहंदे ने सैयदजादिया ए जड़े 1000 फौजी मैं लैके आया इन्हां ने मेरी कंप्लेंट कर देनी है। मेरी खुट जानी है, मेरा ओहदा जाना है, नौकरी जानी है, सजा भी दी जानी है। लिहाजा तुसी मेरी मनो मैं तुहानूं घेरा नहीं पा के खड़ सकदा। मैं ईमान दे हथों मजबूर हाँ, लेकिन तुसी भी मेरी गल मनो। ना कूफे वल जाओ ना वापस मक्के वल जाओ। ए तीसरा रास्ता है, इधर नूं निकल जाओ। अल्लाह तुहाडी हिमायत और नुसरत फरमाएगा। मेरे इमाम नूं ए फैसला ए मशवरा पसंद आया। आपने दुआवां दित्तियां हुर बिन यजीद रियाही नूं दुआ दे के खैर बाद कह के अपना लश्कर लैके तीसरे रस्ते ते तुर पे। हजरात गिरामी नमाज़ां पढ़ते गए ते सफर जारी रहा। रात पै गई, सारी रात सफर करते रहे। जो सुबह दे उजाले नमूदार होए, इर्द गिर्द हालात का जायजा लिया ते समझ आया ओ जिथों टुरे सां तकरीबन ओही इलाका है जिथे असी हुण पहुंचे हाँ। इधर उधर वेखिया सवारियां रुक गईयां, टोर देने अगे तुरदियां नहीं। मेरे इमाम ने अपने गुलामां नूं फरमाया थल्ले उतरो, जरा मैदान दा सहरा दा जायजा लवो। थल्ले उतरदे ने जड़ियां कुछ छिटियां छुटियां ठुंड मुंड छोटे छोटे बूटे नजर आउंदे ने। जेड़े बूटे दी टहनी तोड़दे ने विचों ताज़ा खून बहन लग पैंदा है। जेड़ा छोटा जिहा पत्थर चुकदे ने थल्लेओं ताज़ा खून नमूदार हुंदा है। इमामी हुसैन नूं दसिया गया। आपने माना खेज मुस्कुराहट चेहरे ते सजाई। आप घोड़े तो थल्ले उतरे, रोग भरिया मिट्टी दा ते मिट्टी सूंघ के चेहरे ते बामाना मुस्कुराहट लिया के फरमाया मसमूहा ज़िहिल अर्दी, इस जमीन दा नाम की ये किसे नूं पता है? कालू अर्दू अर्दू मारिया। लोकां ने आखिया इस अर्ज नूं इस जमीन नूं अर्ज़े मारिया कहंदे ने। इमाम पाक ने इस्तिफसार कीता, कोई दूजा नाम एक बंदा बोलिया मैं जानना वा, इन्हूं लोग करबला कहंदे ने। जदों नाम करबला आया इमाम हुसैन दे चेहरे ते एक रंग आके गुजर गया। फरमाया जे एक करबला है सदक़ल्लाह व रसूलुहु हाज़िही अर्दु करबिम व बलाइल। अल्लाह ते ओदे रसूल दा फरमान सच ए अर्ज़े करबला है। एक करब बला वाली दुखां ते दर्दां वाली जमीन है। जे एक करबला है पड़ाओ पा देवो सादात दी आखिरी आराम गाए। अलगर्ज वक्त थोड़ा रह गया ते गल्लां बहुतियां चौंके मैं जनाबे हुर बिन यजीद रियाही दी शहादत बयान करनी है। विचों कुछ चीज़ां किबला छोड़ रहा मैं ताकि उनवान ते रवां और आखिरी गल्लां जल्दी जल्दी पेश कर देवां। नबी पाक अलैहिस्सलाम दे नवासे ने अपने लश्कर नूं हुक्म दिता पढ़ाओ पा लिया गया। 2 मुहर्रम दी तारीख उधरों उन्हां कमीनियां ने आके बेटे सामने अपने खैमे नस्ब कर ले पढ़ाओ पा लिया। एक पासे जफा वाले ने, एक पासे वफा वाले ने।
ایک پاسے دغا والے نے، ایک پاسے خدا تے مصطفیٰ والے نے، ایک پاسے شیطان نو منن والے، ایک پاسے خدا رحمان نو منن والے نے۔ صدقے جاواں وقت لنگدا رہیا، مذاکرات جاری رہے، بیعت دا مطالبہ جاری رہا، امام حسین دا انکار جاری رہا۔ 7 محرم نو انہاں کمینیاں نے، بے حیاواں نے نبی دے خاندان تے پانی بند کر دیتا۔ سید زادے تے سید زادیاں فرات دے کنارے تے ترے آئے نے۔ بیٹے مینوں کہن دے وہ جدوں 3 دناں تک انہاں شہزادیاں نو پانی نہ ملیا ہوئے گا، دریائے فرات نے بھی رب دی بارگاہ چرز کیتا ہوئے گا، مولا مینوں سمجھ نہیں آئی اے سجداں دا امتحان ہے کہ میرے صبر دا امتحان ہے، میں کیویں برداشت کرا۔ میرے پہلو وچ میرے کنارے تے ایک خیمے وچ حسین دا بچڑا، نبی دا نواسا علی اصغر 6 مہینیاں دا بچہ ایڑیاں رگڑ رگڑ کے اپنی خشک زبان اپنے خشک ہونٹاں تے پھیر رہا ہوئے، میں چپ چاپ اپنے رستے تے بہندا رہا۔ مولا مینوں اجازت دے دے میں سارے اصول تے سارے ضابطے توڑ کے کربلا دے میدان وچوں اتر کے چلدا ہویا، خیام اہل بیت وچ جا کے علی اصغر دے ہونٹ چوم کے علی اصغر دی پیاس بھی بجھا لواں، اپنی پیاس بھی بجھا لواں۔ لیکن اے سید زادیاں دا امتحان ہے، میرے آقا نے انہاں نوں دعاواں دتیاں سن صبر دیاں اور صبر اتے حصول اجر دیاں، اور میریاں کروڑ جاناں ہومن میں امام حسین دے قدماں تو ایک ایک کر کے وار دیواں۔ 10 محرم دا دن آ گیا، میرے امام نے جنگ دی ابتدا نہیں کی تھی، حملہ ادھروں ہویا، جدوں حملہ ہویا کچھ بندے ادھروں شہید بھی ہو گئے۔ ہن حضرات صفاں تیار، صف آرا، لشکر دوویں پاسے، ادھر او ادھر اے، تے اس لشکر وچ یزید دا بیٹا، یزید ریاہی دا بیٹا حضرت حر جانی سارے امام حسین جن کے رب آ کے لے آندا سی، لیکن رستے چ معافی منگ کے امام حسین نو توڑ دیتا سی تیسرے رستے تے۔ حضرات پسینے وچ پیشانی غرق، لتاں تے کپ کپی، ہتھاں تے کپ کپی۔ عمر بن سعد نو کہندے تلواراں سیدھیاں کر لیاں جے، نیزے سیدھے کر لے جے، تیر کماناں وچ بھر لے جے، او تسی واقعی حسین نال لڑائی کرنی ہے؟ میں تے سمجھیا سی تسی ڈرا رہے ہو بیعت لین واسطے، تسی واقعی انہاں نو شہید کرن دا ارادہ رکھدے ہو؟ عمر بن سعد مکروہ ہنسی ہس کے کہندا ہے ہاں ایہو جی لڑائی لڑاں گے، فضا وچ کٹے ہوئے سر اڈن گے، فضا وچ کٹے ہوئے بازو اڈن گے۔ جدوں حر بن یزید ریاہی نے اتنی گل سنی پسینے چھوٹ گئے تے آپ دے ہتھاں پیراں تے کپ کپی تاری ہو گئی، زین سائیں سائیں کرن لگ پیا۔ قریب آپ کی برادری دے کھلوتے ہوئے بندے مہاجر بن اوس نے موڈے نال موڈا ملا کے دھوکا مار کے آکھیا حر میں تینوں کوفے دا سب تو بڑا بہادر جنگجو تے شاہ سوار سمجھنا، ایڈا تو جرت مند بندہ ہے، وہ اینے کے بندے ویکھ کے ڈر گئے، تیرے متھے تے تریلیاں آ رہی نے، ہاتھ پیر تیرے کام رہے نے۔ خیر ہے حضرت حر بن یزید اکھاں دے اتھرو پونج کے کہندے نے مہاجر بن اوس میں موت کولوں نہیں ڈردا، اے میرے متھے تے پسینہ اس واسطے وے کہ میرے ایک پاسے جنت ایک پاسے جہنم ہے، میرے کولوں فیصلہ مشکل ہو گیا ہے کہ میں جہنم دا بالن بن جاواں یا جنت دیاں موجاں مان لواں۔ میں یزید دا پٹھو بن کے، میں یزید دا کتا بن کے جان دیواں، یزید دا بھکاری بن کے زندگی گزارا نعوذ باللہ، یا حسین دے درد سگ بن کے میں حسین دے قدمہ تو نثار ہو جاواں۔ بس 1 سیکنڈ دے کروڑ میں حصے وچ حضرت حر بن یزید ریاہی نے فیصلہ کر لیا، اپنے گھوڑے نو ایڑ لگائی، امام حسین دے لشکر ول ودے، انہاں نے سمجھیا شاید حر ساڈی طرفوں حملہ کرن گیا ہے، پر انہاں نو کی پتا
ہور تے آپ عشق دے ہتھوں قتل ہون واسطے گیا ہے جا کے امام حسین دے قدمہ وچ گھوڑے تو اتر کے ٹکے قدم چم کے ہور رو کے کہندے فدا کا یبن رسول اللہ اے اللہ دے پیارے رسول دے شہزادے میں تیرے تو فدا میں تیرے تو نثار امام حسین نے اپنے پاک ہتھاں نال جناب ہور نو قدمہ چوں اٹھایا فرمایا کی کہنا چاہنا ہے ہور رو کے کہہ لے سیدہ میں بڑی بڑی غلطی کر لئی میں تانوں گھیرا پایا منوں معافی دے دے وہ نالے منوں اے دسو جے میں توبہ کراں تے قبول ہوے گی تے اگوں میرے امام نے قرآن دیاں آیتاں پڑھنیاں شروع کر دتیاں وَهُوَ الَّذِي يَقْبَلُ التَّوْبَةَ عَنْ عِبَادِهِ وَيَعْفُو عَنِ السَّيِّئَاتِ وَيَعْلَمُ مَا تَفْعَلُونَ آپ نے فرمایا کیا تم اللہ دا قرآن نہیں پڑھیا اللہ فرماندہ ہے وَهُوَ الَّذِي اور اللہ تیوبے يَقْبَلُ التَّوْبَةَ عَنْ عِبَادِهِ جڑا اپنے بندیاں دی توبہ ہر حال اچ قبول کر لیندہ ہے وَيَعْفُو عَنِ السَّيِّئَاتِ جڑا اپنے بندیاں دے گناہاں تے درگزر کر لیندہ ہے اپنے بندیاں دے گناہاں نو اپنے عفو درگزر دے نال صاف کر دیندہ ہے وَيَعْلَمُ مَا تَفْعَلُونَ تے جو تسی کر دے ہو اللہ بخوبی جاندہ ہے آپ نے فرمایا تے تو ساڑھے نانا جی دا فرمان نہیں سنیا کہ التائب من الذنب کمن لا ذنب لہو اور جیڑا بندہ گناہاں تو توبہ کر لوے نا انجے ہی ہو جاندہ ہے جی میں انہیں کدی گناہ کیتا ہی نہیں سی فرمایا اللہ تینوں معافیاں دے بے گا اسی بھی تینوں معاف کیتا اللہ بھی تینوں معافی دے بے حضرت حر بن یزید کول ہوئے امام حسین نو کہندے نے سرکار جان دی امان پاما تے ایک عرض کراں ایک گل میرے دل چ کھٹک رہی ہے سناواں آپ نے فرمایا سنا کہندا ہے جدوں 1000 فوجیاں دا لشکر دے کے مینوں کوفے وچوں گورنر ہاؤس وچوں عبید اللہ ابن زیاد نے حکم دے کے تانوں گھیرن دا کڈیا سی نا جدوں میں ٹریا گھوڑے تے چڑھ کے مینوں پیچھے کسے نے آواز ماری تے آکھیا ابشر یا حر بخیر اے حر تینوں خیر والیاں مبارکاں میں پیچھے نو مڑ کے ویکھیا مینوں کوئی نظر نہ آیا حضور میں سوچ دارے آسا میں تے نواسہ رسول نو کیرن چلنا وا اوے حسین ابن علی نل سبت نبی نل دشمنی رکھ کے کوئی بندہ خیر دیاں مبارکاں تے خوشخبریاں کیویں پا سکدا ہے امام حسین نے اپنے سینے دے نال لا کے نا جناب حر بن یزید دا متھا چوم کے فرمایا چل ہون تے تینوں پتہ لگ گیا ہے نا اللہ دی طرفوں اہل بیت دی غلامی دا صدقہ تینوں جنت دیاں خوشخبریاں سنائیاں جا رہیاں سن ہاتھ کھڑے کر کے یار یا حسن یا حسین قبلہ جناب امام الانبیاء دے پیارے نواسے سید الشہداء امام الشہداء سلطان کربلا نے جناب حر نو فرمایا اللہ نے تینوں جنت دیاں بشارتاں دیتیاں نے کہندے نے نلے حضور روضۃ الشہداء وچ موجود ہے علامہ کاشفی لکھ دے نے حضرت حر رو کے کہندے نے سرکار میں خواب وچ ویکھیا رأیت فی المنام والدی میرے خواب دے اندر میرے ابا جی آئے کہن لگے کئی دنوں تک کتے سے میں آکھیا حسین نو کیرا پان گیا سا میرا باپ غصے بھی چاہ کے منو پکڑ کے کہندے تینو شرم نہ آئی اس نبی دے نواسے نو کیرے پان گیا سے اوے جدے نانا جی نے کل قیامت دے دن سانو جہنم تو آزاد کروانا ہے اگو تیری مرضی میں تیرا باپ ہاں میں تینو میں کہنا چاہنا وا او جے جہنم وچ سڑنا ہی تے پا لے کیرے کر لے جنگاں حسین ابن علی دے نال پر جے حسین دے نانے دے ہتھوں کوثر دا جام پینا چاہنا ہے نا پھر حسین نو کیرا نہ پا حسین نال جنگ نہ کر بلکہ حسین دے دشمنہ نال جنگ کر دیاں حسین دے قدمہ تو قربان ہو جا صدقے
کے جاما جناب حر بن یزید ریاہی نے گلہ سنائیاں عرض کیتا حضور میں تو انہوں کیرا پا کے تھے لے کے آیا ساں لہذا میرا دل کر دے دعوت مبارزت دے کے شہید ہون والے توڑے جانی ساراں وچ پہلا شہید بھی میں ہوں ماں منوں اجازت دے وہ میں توڑی طرفوں لڑ دیاں جامع شہادت نوش کرنا جانا میرے امام نے مسکرا کے فرمایا اے حر اللہ تیری محبت نو اہل بیت نل تیرا پیار قبول کرے لیکن میری وجہ تو تیرے بچے یتیم ہوئے تیری بیوی بیوہ ہوئے منو چنگا نہیں لگنا حر بن یزید ہاتھ پکڑ کے چوم کے کہندے لج پالا میرے بچے اپنے گھر کھیڑ دے رہن حسین دے بچے یتیم ہو جاول توفے میرے اتے سید زادیا تیری بیوی بیوہ ہو جاوے تیریاں بیویاں بیوہ ہو جاون میری بیوی سہاگن بن کے ووٹی بن کے چدرین بن کے کوفے وچ بیٹھی روے توفے میرے اتے شہزادیا منو اجازت دے وہ میرے ایمان دی پکارے امامی حسین نے متھا چمیا اجازت دیتی جناب حر بن یزید ریاہی پگڑی درست کر دیا ہویاں ہاتھ چ نیزہ سنبھال دیا ہویاں حسین سرکار دے ہاتھ چم کے کوڑے نو ایڑی لگا کے فوج اشقیاء دے سامنے آ کے کھلو گئے عمر ابن سعد دی آنکھ چ آنکھ پا کے کہندے نے اے ابن سعد جے دیتے تم بند کیتا اے اج پانی تم بند کیتا اے اج پانی اے ابن سعد جے دیتے تم بند کیتا اے اج پانی نواسا ساکی غوث حبیب کی بیر یاد آئے پرونا کے بلا دائے ساریاں نے کہنے جگر پارا سہرا دا دلارام مصطفیٰ دائے او ویکھو کون اج بنیا پرونا کے بلا دائے پرونا کے بلا دائے او ویکھو کون اج بنیا بہت شکریہ میرے دوستو امام حسین دا سچا سچا غلام بن کے حر بن یزید ریاہی نیزہ لہرا کے کہندہ ہے او جان دیویو کہ دینل دشمنی لے رہے ہو ایک کنو شہید کرن واسطے کمانا وچ تیر پائے جے تلواراں بے نیام کی تیاں جے انو غور نل ویکھو اے اوئی سید زادہ ہے اے علی دا اوئی بیٹا ہے جنو ساڑھے نبی نے جنہ دا کلمہ میں تے تسے پڑھے آئے جنہ نے سامنے کھڑا کر کے لوکانو فرمایا سی منصر لہو ان ینظر الى سید شباب اہل الجنت فلینظر الى الحسین ابن علی او لوگو جڑے بندے دا دل کرے کہ میں جنت دا نوجوانہ دا سردار زمین تے ٹردہ پھردہ ایتھے اسے زندگی چ ویکھ لواں علی دے چن برادر حسن بدول دے جگر پارے محمد دے نواسے حسین دا دیدار کر لوے نعرہ حیدری حیدری حسینیہ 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 حضرت حر بن یزید ریاہی نے آپ نے فرمایا اے دی ماں اس شہزادے دی اماں جنتی عورتاں دی سردار ہے وہ کنوں شہید کرن لگے ہو انہاں نے جدو اگوں کہتے مارے تے میں ترجمہ کیتا ہے حضرت حر نے واپس امام حسین وال نگاہاں دے زاویے موڑے حسین وال ویکھ کے کہندے نے ایک ہی جانن تیریاں شانہ ایک ہی جانن تیریاں شانہ قدر تیری جے پوچھنی ہے کوئی پوچھے نبی کو کوئی پوچھے
پوچھے نبی کولوں قدر تیری جے پوچھنی ہے کوئی پوچھے نبی کولوں کوئی پوچھے اور میں اگر انج کہاں کہ قدر کسی نے پوچھنی ہے تو ابو بکر صدیق کولوں پوچھے جڑا انہاں نواسیاں نو موڈے تے جڑے تاں چک دینے کہ میرے نبی نے چک کے دکھایا ہے جس ذاکر نے رافضی نے حضرت ابو بکر صدیق نو نعوذ باللہ کافر کیا ہے اس کتے دی اکھ پا کے اسی کہنے ہیں کافرہ اپنی اوقات نہ دس وہ ابو بکر صدیق جے مومن نہیں تے دنیا چ ہور کے دا ایمان ثابت کریں گا وہ ابو بکر صدیق تے او ایمان والا ہے جدے ایمان دیاں گواہیاں اللہ دے قرآن نے دیتیاں نے ہاں ابو بکر صدیق تے ہوئے اذ یقول لصاحبہ ہی کہہ کے اوہ جدی صحابیت تے رب کردگار نے موراں لا دیتیاں نے اوہ اوقات نہ دس اپنی کہ میں کافر ہاں وہ تیرے کفر چتے اگے کسے نو شک نہیں اوہ کیا پتی کا شوربہ وہ کاماں دے کہن تے کدی ٹگے نہیں مرے کتیاں دے پاؤنٹن نل کدی پتل رکے نہیں اور تیری کی اوقات کتیا ابو بکر صدیق تے اللہ دی قسم قیامت والے دن تے جنت چ جائے گا وہ آج بھی محمد دے مدینے چ جنت چ پیا ستا ہے لاؤ نعرہ ہاتھ کھڑے کر کے او بے حیاوا سیدان دے محسن نو پہ گئے ہیں اور جدے پیچھے حسین نے نمازاں پڑھیاں انہوں پہ گئے ہیں کتیا اور سندیوں بولو کدوں بولو گے اے ملک پاکستان کسے دے باپ دی جاگیر نہیں تو اڈا بھی یہ ملک پر اونج رو جے میں ملک چ رہی دے ہاں دادا گیری نہ کرو بدماشی نہ بکھاؤ ورنہ جے سنی پڑک گئے اوے اللہ دی عزت دی قسم ہے اسی کتی چو زبانہ کھچنیاں بھی جان دیں اسی محمد کے گھر تے در والیاں واسطے جاننا دینیاں بھی جان دیں جاننا لینیاں بھی جان دیں اوے بھولنا غازی ممتاز قادری بھی ساڈا ہی سی علم دین شہید بھی ساڈا ہی سی بھولنا پشاور دی عدالت وچ کتے دی موت قادیانی نو مارن والا غازی خالد بھی ساڈا ہی سی جے ساڈا ایک غازی اٹھ پیا نسن نو راہ نہیں لبنا ابلا مل کے بولی ادھرا شان صدیق اکبر شان صحابہ شان اہل بیت شان آل رسول عقیدہ اہل سنت و جماعت محسنین اسلام صدقے جامع میرے دوستو توجہ تے پیار نل سماعت کرنا ذرا امام حسین والویخ کے کہندے حر بن یزید ریاہی کہندے قدر تیری جے پوچھنی ہے کوئی پوچھے نبی کولا کوئی پوچھے نبی کولا قدر تیری جے پوچھنی ہے کوئی پوچھے نبی کولا پتا کی بد لحاظانو تیری صفت و سناد آئے تیری صفت و سناد آئے ان ساریاں نے سینہ چوڑا کر کے حسین نل پیار کا اظہار کر کے کہنے او دیکھو کون اج بنیا پرانا پرانا کربلا دائے جگر پارائے زہرا دا دلارا
حضرات گرامی امام حسین ابن علی دیاں تعریفاں سن کے اے عمر ابن سعد بھوک لا گیا، انہیں صفوان نامی بندے نو بھیجیا، کہنے لگا سمجھا انہوں دیوانہ ہو گیا ہے۔ صفوان آ کے حضرت حر دے سامنے کھلو کے کہندے جان دی کر یار وہ کدھر چلا گیا ہے، اونا سیدان دے لڑ لگ گیا ہیں جنہاں نو تنہ دنہ تو فرات دا پانی بھی میسر نہیں آیا۔ اوہ ایدر ویخ عمر بن سعد دے نال انہاں دے کل دولت بھی ہے، انہاں کل عزت بھی ہے، شہرت بھی ہے، انہاں کل تاج و تخت بھی ہے، دولتاں تے حکومتاں تے عہدے تے نوکریاں تے ملازمتاں بھی نے۔ اللہ دی قسمیں نتارے کر دیتے جناب حر نے، مسکرا کے ہاتھ پھڑ کے صفوان دا کہندے نے اچھا دولت بھی ادھر، عزت بھی ادھر، جھوٹی عزت بھی ادھر، شہرت بھی ادھر، پانی بھی ادھر، اوہ عہدے تے نوکریاں تے ملازمتاں بھی ادھر، اے دس جنت بھی ادھر ہے۔ جنت ادھر حسین بادشاہ دے قدمہ وچیے نا، کہندے نے میں جنت دا سودا کر لیا، اگوں تیری مرضی کمینگی دی آخری حد تک پہنچ جا، یا آ جنت دیاں پوڑیاں چڑھ جا۔ صفوان نو غصہ لگا، انہیں انج کر کے نیزہ کٹ کے نا نیزے دی انی سدھی کر کے سینے چ ماری۔ جناب حر نے اپنے نیزے دی انی دے نال او دے نیزے دا وار روکیا، پھر جدوں حسین بادشاہ دے غلام نے وار کیتا، سینے وچوں پھل نیزے دا وج کے پشت وچوں آر پار ہو گیا، ڈگ کے تڑپیا۔ صفوان دے تین پرا ہاتھیاں ورگے بڑے بڑے تھل تھل کر دے جسم گھوڑیاں تے چڑھ کے اپنے پرا دا بدلہ لین واسطے آگے۔ تنہ نو حضرت حر بن یزید ریاحی نے جدو قتل کر دیتا نا، تنہ نو قتل کر دیتا۔ عمر بن سعد کہن لگا اوہ کلے کلے نہ جاؤ، اس کوفے دے شاہ سوار میں ایک بھی نہیں جو چھڑنا، سارے یک بار حملہ کر دے وہ۔ انہوں نے لائن بڑھا کے امام حسین دے سچے غلام تے حملہ کر دیتا، ایک کمینہ اگے ودیا تلوار دے نال گھوڑے تے وار کیتا، گھوڑے دیاں چاروں لتاں کٹ دیتیاں، گھوڑا زمین تے ڈگ کے تڑپن لگ پیا۔ میں پوچھنا چاہنا قبلہ اسی نبی دا کلمہ پڑھن والے ہیں، وہ جنگ ہووے تے جنگ دے اندر کافران دیاں عورتاں جانورانوں بھی مارن دا حکم میرے آقا نے نہیں دیتا، اوہ جانورانل پیار کرن دے آدر میرے مصطفیٰ نے دیتے۔ یہ جے مصطفیٰ دے امتی سن گھوڑیاں دیاں لتاں تے نہ گھٹ دے، گھوڑا ڈگ کے تڑپ کے ٹھنڈا ہویا۔ امام حسین نے ویکھیا تو گھوڑا بھیجیا، یزید حر بن یزید ریاحی اس گھوڑے تے چڑھ گئے، دوبارہ دعوت مبارزت دیتی تے قبول کی تھی، لڑنا شروع کر دیتا۔ ایک کمینے نے نیزہ ماریا، سینے وچ کھب گیا، سینے وچ کھب گیا، سینے چو نیزہ کٹ کے بار سٹیا، دوڑ کے امام حسین وال گھوڑا دوڑایا، واگاں کھچ لئیاں۔ حسین بادشاہ دے قریب آکے جانی سارے حسین حر بن یزید نے ہاتھ اٹھا کے متھے تے رکھیا، کہندے نے اے امام حسین میرا آخری سلام قبول کر لو۔ اوہ ایک کنئی سن میں کلاواں، ایک کنئی نے میں کلاواں، ایک کنئی نے میں کلاواں۔ جملے دا مزاوت باما کھڑیاں ضرور کرنیاں جے، حضور سید بادشاہ وہ ایک کنئی نے میں کلاواں، ایک کنئی نے میں کلاواں، اسی واسطے میں ہن تواڈے نانے دے کول چلاواں، ہن میں شہادت دا پیالہ پین لگا واں۔ حضور جے اپنے نانا جی دے نام کوئی پیغام دینا جے تے دے دے دو۔ امام حسین دے ہونٹاں تے اداس مسکراہٹ آ گئی، فرمایا میرے نانا جی دے کول خیر نال جا کے کہہ دیویں میرے پیچھے تہاڈا نواسا حسین پردیسی بھی آ رہا ہے، جنتی حوض کوثر دے چھلک دے جام تیار کر لو، تہاڈا نواسا غم برداشت کر کر کے تھک چکیا ہے، ہن تہاڈے کول آنا چاہندا ہے تے میرے پیچھے آ رہا ہے۔ حضرت حر نے آخری سلام پیش کیتا تے آ کے لڑنا شروع کیتا، تیراں تے تلواراں تے پرچیاں تے نیزیاں دے حوالے ہو گئے، جدوں گھوڑے تو زخم کھا کے زمین تے ڈگے پکاریا ادرکنی یابنا رسول اللہ، اے اللہ دے حبیب دے نواسے میری مدد نو پہنچو۔ امام حسین نے گھوڑا دوڑایا، قریب آئے گھوڑے تو
تھلے اترے حضرت ہور دا زخمی چہرہ اپنے انہاں دا سر اپنی گود وچ رکھیا تے زلفاں وچ انگلیاں دی کنگھی پھیری رخساراں تو گرد و غبار تے لہو صاف کیتا تے ہور ہاتھ چوم کے کہندا ہے سونیاں ہن تے راضی ہے نا ہن تے راضی ہو نا امام حسین نے ہاتھ پکڑ کے فرمایا رضی اللہ ورسولہ انکا تیرے نل میں ہی راضی نہیں اللہ بھی راضی اللہ دا رسول بھی راضی اور کہندے حضور تسی مینوں معاف کر دیتا نا فرمایا ہاں میں تینوں معاف کیتا تیرا نام ہو رینا انت حرجن فی الدنیا و فی الاخرہ تو دنیا چ بھی آزاد ہے تو آخرت وچ بھی آزاد ہوویں گا تیری ماں نے جس طرح تیرا نام حر رکھیا ہے حر دا معنی آزاد ہوندا ہے تیرا نام بھی آزاد ہے ضمانت حسین نبی دے نواسے دیے انشاءاللہ تو آتش دوزخ تو بھی آزاد ہے کہ میں ترجمہ کیتا ہے گھڑی وچ کڈ کے دوزخ چوں بنایا جنتی تینوں بنایا جنتی تینوں گھڑی وچ کڈ کے دوزخ چوں بنایا جنتی تینوں اے بدلا موڑیا سید نے ہر تیری وفادائے ہر تیری وفادائے او ویکھو کون اج بنیا پرونا بلا دائے ایک باری ساریاں نے کہنے جگر پارا زہرا دا دلارا مصطفیٰ دائے پرونا امام حسین سرکار رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں اپریشیٹ کیتا پذیرائی بخشی انا للہ و انا الیہ راجعون آپ نے آخری ہچکی لئی تے جنت والنو رختے سفر بن لیا آپ دی سانس دی ڈوری ٹوٹ گئی آپ علیہ السلام نے اکھاں بند کیتیاں ہور دیاں میرے دوستو تقریر میری مک گئی میں اپنا مکتہ پڑھن لگا نبی پاک دے نواسے دے سامنے آپ دے جگر دے ٹکڑے کٹے گئے آپ دے جگر دے ٹکڑیاں نو شہید کیتا گیا آپ دے رفقات احباب نو شہید کیتا گیا لیکن حسین دے چہرے تے غم نہیں آیا حسین دے چہرے تے خوف نہیں آیا کیونکہ ایمان والا اللہ کو ڈردا ہے اللہ تو علاوہ کسے کو نہیں ڈردا خدا باجوں کسے کو نہیں ڈر دے ظہیر احمد خدا باجوں کسے کولوں نہیں ڈر دے ظہیر احمد رگاں وچ خون اینا دے علی المرتضی دائے علی المرتضی دائے او ویکھو کون اج بنیا پرانا آنکھ دی ٹھنڈک دل دا چین ہاتھ کھڑے کر کے یار آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین حسینیت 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 او دیکھو کون اج بنیا پرانا
اللہ پاک تو انہوں صدا سلامت رکھے اور محرم الحرام دے سپیشل دن نے اللہ شہدائے کربلا دا صدقہ نبی دے اصحاب اور آل اور اہل بیت تے ازواج دا صدقہ ساڑھے ملک پاکستان دی خیر فرمائے تو اڈے کراں تے نزول رحمت فرمائے وما علینا